ਕੱਲ ਦੇ ਦਰਸ ਦੇ ਅੰਦਰ ਹੱਕ ਮਹਰ ਦਾ ਬਿਆਨ ਜਿਹੜਾ ਸੀ ਉਹ ਮੁਕੰਮਲ ਹੋਇਆ ਸੀ, ਜਿਸ ਦੇ ਮੁਤਾਲਿਕ ਮੈਂ ਤਫਸੀਲ ਫੁਕਾਹਾ ਕਿਰਾਮ ਦੇ ਅਕਵਾਲ ਵੀ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਜ਼ਿਕਰ ਕੀਤੇ ਸਨ। ਅੱਜ ਦੇ ਦਰਸ ਦੇ ਅੰਦਰ ਅਗਰ ਇੱਕ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਬੀਵੀਆਂ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਮੁਤਾਲਿਕ ਕੁਛ ਗੱਲਾਂ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੋ ਆਯات ਮੁਕੱਦਸہ سورۃ النساء آیت نمبر 3 خالق کائنات ارشاد فرماتا ہے فَإِنْ خِفْتُمْ أَلَّا تَعْدِلُوا فَوَاحِدَةً أَوْ مَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ ذَلِكَ أَدْنَىٰ أَلَّا تَعُولُوا۔ اگر تانوں خوف ہوے کہ اسی عدل نہیں کر سکاں گا، عدل ساڈے کول نہیں ہوے گا، پھر ایک ہی نکاح کرو۔ اگر تانوں اس چیز دا خوف ہے کہ اسی انصاف نہیں کر سکاں گے، عدل نہیں کر سکاں گے، تے پھر ایک ہی نکاح کرو، یا باندیاں جنہاں دے تسی مالک ہو اے زیادہ قریب ہے اس تے کہ تسی ظلم دے اندر مبتلا ہو جاؤ، یعنی تسی اپنے نفس تے ظلم کرو، انصاف نہ کر سکو۔ دوسری آیات پارہ نمبر 5 دے اندر سورۃ النساء دے اندر ارشاد فرمایا وَلَن تَسْتَطِيعُوا أَن تَعْدِلُوا بَيْنَ النِّسَاءِ وَلَوْ حَرَصْتُمْ فَلَا تَمِيلُوا كُلَّ الْمَيْلِ فَتَذَرُوهَا كَالْمُعَلَّقَةِ وَإِن تُصْلِحُوا وَتَتَّقُوا فَإِنَّ اللَّهَ كَانَ غَفُورًا رَحِيمًا۔ فرمایا تسی ہرگز تواڈے کولوں ہرگز نہیں ہو سکے گا عورتاں نوں برابر رکھو، اگرچہ حس کرو تے اے نہ فرماندے نے کہ ایک دی طرف پورا جھک جاؤ اور دوسری نو لٹکدا ہوا چھوڑ دیو۔ اگر نیکی اور پرہیزگاری کرو گے تے بے شک اللہ بخشن والا اور مہربان ہے۔ اللہ تبارک و تعالی نے جدوں قرآن نازل فرمایا سی ادھروں ساڈے حال جان کے فرمایا سی کہ وَلَن تَسْتَطِيعُوا أَن تَعْدِلُوا، اللہ فرمایا مینوں پتہ ہے تسی عدل نہیں کر سکو گے، مینوں اس چیز دا پتہ ہے تسی نہیں کر سکو گے انصاف، پھر بھی اگر تہانوں چاہ ہے کہ اسی زیادیاں بیویاں کریے، زیادہ نکاح کرے، تے پھر انج کرو تھوڑا جہا خیال کرنا، ایک دی طرف جھک جانا تے دوسرے نو انج ہی چھڑ دینا نا، اسی طرح ہرگز ہرگز نہ کرنا، اس طرح ہرگز ہرگز نہ کرنا۔ مسند امام احمد، ابو داؤد، نسائی اور ابن ماجہ دی اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتے ہیں کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جس دیاں دو عورتاں ہون یعنی دو بیویاں ہون، انہاں دے وچوں ایک دی طرف مائل ہوے تے قیامت دے دن اس طرح حاضر ہوے گا اس دا ادھا دھڑ مائل ہوے گا۔ جدوں قیامت دا دن ہوے گا، دنیا دے اندر دو بیویاں سن، ایک نو پوچھیا نہیں تے دوسری دے کول ہی رہ گیا، ایک نو سائیڈ دے اتے کر دیتا ہے۔ حضور فرماندے نے پھر قیامت دے دن جدوں اللہ تبارک و تعالی دی پاک برتس دی اندر حاضر ہوے گا نا، اس دا ادھا دھڑ جڑا نا مائل ہوے گا۔ ترمذی اور حاکم دی روایت میں فرماندے اگر دوواں دے وچ عدل نہ کرے گا تے قیامت دے دن حاضر ہوے گا اس طرح کہ ادھا دھڑ جڑا نا او کم نہیں کردا ہوے گا، ساکت ہوے گا۔ اس دا ادھا دھڑ کم کردا ہوے گا جسم دا، ادھا جسم کم کردا ہوے گا تے ادھا جسم اس دا کم ہی نہیں کردا، جس طرح سن ہو جاندا ہے ورک نہیں کردا، جس طرح بعض اوقات فالج ہو جاندی ہے تے انسان دا ادھا دھڑ کم کرنا چھڑ دیندے، قیامت دے دن اسی طرح اللہ تبارک و تعالی دی پاک برتس دے اندر حاضر ہوے گا۔ ابو داؤد، ترمذی، نسائی، ابن ماجہ، ابن حبان دے اندر ام المومنین حضرت عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دیا نے کہ آقا علیہ الصلوۃ والسلام باری دے اندر عدل فرماندے سن۔ باری دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے ایک قول دے مطابق 11، دوسرے دے مطابق 13 نکاح کیتے، لیکن آقا علیہ الصلوۃ والسلام نے ڈیلی دی باری بنائی ہوئی سی، اج انہاں دے کول، اج انہاں دے کول، اج انہاں دے کول، اور ساریاں ازواج مطہرات نو خرچہ بھی برابر دا، کوئی چیز باہروں آئیے اس دے حصے کر کے میرے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم ساریاں نو عطا فرماندے سن برابر دا حصہ کر کے۔ اور ام المومنین آپ فرماندیاں نے کہ آقا علیہ الصلوۃ والسلام باری دے اندر عدل فرماندے سن اور فرماندے سن الہی میں جس دا مالک ہاں اس دے اندر میں تقسیم کر دیتی ہے، یعنی باری دا میں مالک ہاں تے میں ڈیلی دی باری مقرر کر دی، فرمایا جس دا تو مالک ہے یعنی محبت قلب اس دے اندر ملامت نہ فرمان، یعنی کسے دے نال محبت چوکھی کسے دے نال کم۔ حضور نے عرض کی تھی یا رب العالمین اس دے اندر ملامت نہ فرمانا، ایک دلی کھچاؤ ہے، ایک دلی محبت ہے، لیکن دنیاوی جڑے معاملات نے نا او میں اچھی طرح پورے کر رہی ہیں، اور امتیاں واسطے بھی یہی حکم۔ صحیح مسلم دے اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ
آپ فرماتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا بے شک عدل کرن والے اللہ دے نزدیک رحمان دے دائیں طرف نور دیاں ممبراں دے اتے ہون گے جنہاں نے دنیا دے اندر عدل کیتا انصاف کیتا اگرچہ بیویاں دے درمیان یا انج بھی کسی دا فیصلہ کرن واسطے بیٹھے انصاف کیتا اپنا نہ ویکھے کہ میرا فلاں رشتہ دار ہے میں ایندی سائڈ دواں فلاں دی سائڈ دواں جس طرح اج ساڈا معاشرہ چل رہا ہے پر میں کسی دی سائڈ نہ لوے جس دا سچا انصاف ہے جس دا قصور بندا ہے اگرچہ سکا بیٹا یا سکا بھائی کیوں موجود نہیں اگر اس دا قصور بندا بھی اس دا ہی قصور ثابت کرے انج نہیں کہ اس نو بچان دی کوشش کیتی جاوے دوسرے نو جنہاں دا قصور ہی کوئی نہیں انہاں نو پسان دی کوشش کیتی ہوئے اس طرح ہرگز نہیں کرنا فرمایا دنیا دے اندر جس نے عدل کیتا ہوئے گا جو حق ہوئے گا اس طرح دا فیصلہ کیتا ہوئے گا حضور فرماندے نے اللہ تبارک و تعالی دے نزدیک دائیں طرف نور دے ممبراں دے اوتے قیامت دے نور وہ لوگ جو حکم کر دے اور اپنے گھر والوں دے اندر عدل کر دے ہوں صحیحین دے اندر ام المومنین حضرت عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرماندے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام جدو سفر دا ارادہ فرماندے سن تے ازواج مطہرات دے اندر کورا پاندے سن فرماندے جس دا کورا نکلدا سی آقا علیہ الصلوۃ والسلام انہوں نال لے جاندے سن کیونکہ ساریاں نو سفر دے اوتے لے کے جانا مشکل ہو جاندا سی لہٰذا آقا علیہ الصلوۃ والسلام انہاں درمیان کورا اندازی کردے سن جس دا کورا نکلدا سی پھر آقا علیہ الصلوۃ والسلام انہاں نو سفر دے نال لے کے جاندے سن پھر دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو جس دیاں 2 یا 3 یا 4 بیویاں تک امت نو اجازت ہے 4 نکاح کرن تک امت نو اجازت ہے فرماندے نے جس دیاں 2 3 یا 4 عورتاں ہون اس دے اوتے عدل فرض ہے جس طرح نماز فرض ہے نا زکوٰۃ فرض ہے روزہ فرض ہے اسی طرح انہاں دے درمیان عدل جڑا نا او فرض ہے اللہ تبارک و تعالی دی طرف یعنی جو چیزاں اختیار ہون انہاں دے وچوں سب عورتاں دا یکساں لحاظ کرے یعنی ہر ایک نو اس دا پورا حق ادا کرے پان واسطے کپڑے ہو گئے کھان پان دا نان و نفقہ رہن سہن دا مکان ہو گیا سب دے حقوق پورے ادا کرے اور جو گل اس دی اختیار دی نہیں ہے اس دی اندر مجبور و معذور مثلا ایک دی محبت زیادہ دوسرے دے کم فقہائے کرام بھی یہی فرماندے نے اور آقا علیہ الصلوۃ والسلام نے یہی ارشاد فرمایا کہ اس دی اندر کوئی قباحت نہیں ہے کوئی معاملات نہیں ہے لیکن دنیاوی انصاف جڑا نا ایک نو ایک کوٹھا دیتا ایک نو ککھ نہ دیتا ایک نو پوری وڈی کوٹھی بنا دیتی جس دے اندر 20 کمرے نے دوسری نو ایک نکا جہا کمرہ بنا کے دیتا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام ظاہری طور دے اوتے اسی جو مرضی کردے رہیے لیکن حقیقی طور دے اوتے جو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اور خالق کی کائنات مالک ارض و سماوات نے ارشاد فرمایا وہ یہی حق کے انصاف ضروری ہے عدل ضروری ہے اگر تسی ایک تو زیادہ نکاح کر دیو تو اس دے اندر تواڈے واسطے انصاف ضروری ہے ساڈے معاشرے دے اندر بھی یہی چل رہا ہے کہ ایک دن نکاح کیتا کچھ عرصہ رہے اس بعد دوسری شادی کیتی تے پر پہلی نو اس طرح پلیا پکا پلیا مڑ کے اس دی طرف ویکھیا نہیں کیا انہوں کھان پین دی بھی ضرورت ہے کیا انہوں روٹی دی بھی ضرورت ہے کیا تن دے اوتے پان واسطے کپڑے دی بھی ضرورت ہے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ایک قیامت دے دن اللہ تبارک و تعالی اس دے کول پورا حساب لوے گا جس طرح اے نماز فرض ہے نا اسی طرح انہاں دا اہل و عیال دا خیال رکھنا جنیاں بیویاں نکاح دے اندر نے سب نو برابر تقسیم کرنا انہاں دے درمیان انصاف کرنا اے بھی فرض عین ہے لہٰذا کوشش کرنی چاہیے دعا ہے اللہ تعالیٰ تانوں مینوں اسی سارے نو عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ